आपके सामने शहनशाह मसाहब जनाब सैयद शफकत बुखारी साहब जिक्र मोहम्मद वाले मोहम्मद बयान फरमाएं। بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعت وفی کل ساعت ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حطاعت اس کے نہو ورزکتوان وطورت اہو فیہا طویلا یا رب محمد و آل محمد یا کاشف الکرب ان وجہ الحسین علیہ السلام اکشف کربی و کرب المومنین بحق اخیک الحسین علیہ السلام یا ابا الفضل العباس علیہ الصلات والسلام میرا اللہ بہ کے جناب سیدہ مجلس اذان و قبول فرما بارگاہ شبیر تمام احباب دا ٹرایا ہر قدم تے اجر عظیم عطا فرما بانیان مجلس بانیان صفِ اعضا سید علی وسیع بخاری سید عطر عباس بخاری سید سبط حسن بخاری مالک زندگی دراز فرمائے رزق مال جان اولاد چو وسعت عطا فرمائے اس گھر دے جتنے مرحومین دار فانی تو ٹر گئے مالک درجات بلند فرمائے آخری دعائیں ہر بندے تے واجب ہے جتنے دستے دعا بلند ہو سکن جتنی بلند امین آکھ سکو مالک مشکل وقت نازک دور حادی برحق حجت دوران امام العصر امام زمن دا جلد ظہور رب صلی اللہ محمد و آل محمد صلوات ماشاءاللہ کافی احباب تشریف فرماؤ نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا حیدری قائدیہ زندہ باد یزیدیہ مردہ باد نعرہ حیدری یا حیدری اگر محسوس نہ فرماؤ بانیان دے مرحومین دے درجات دی بلندی واسطے بھی ایک صلوات دی تلاوت سارے احباب فرما دے نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام ختم قرآن دا ثواب حلالی تے حرامی دی پہچانے جیڑا بندہ جان دے جو میرے ہتھاں دا مالک علیہ ہتھ بلند کر کے اچھا نعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت سب بولو یار حسینیت زندہ باد یزیدیت مردہ باد دشمن شبیر تے لانت بے شمار جڑا نہ کرے اس تے بھی لانت بے شمار نراز تے نہیں ہوگے لانت واجب ہے مستحب نہیں سنت نہیں واجب ہے انہیں واجب ہے جو میں نماز واجب ہے جو میں روزہ واجب ہے بزرگاں سیر حالات چھوڑے میں گن کے دساما چاہ بھئی دین شاہ جی دو چیزیں دین دو چیزیں دا مرکب ہے ایک چیز دنا ہے اصول ایک چیز دنا ہے فروع اصول ایمان دنا ہے اصول عقیدے دنا ہے
یہ تھوڑا بولو تو میں آکھاں اصول جڑ دا نائیں فروحات عمل دا نائیں اجے جڑا بندہ نہیں بول سکے میں گن کے دسا دیواں بھائی اصول توحید عدل نبوت امامت کیا پکائی تے وجہ بولے دے کو دے قیامت ہے نا فرو وچ نماز ہے روزہ ہے نہیں حج ہے پر ایویں نہیں استطاعت ہے تے حج پیسے ہوویں نہیں تے وقت حج کتھے استطاعت ہے تے حج نصاب ہے تے زکات پنجواں ایسا غریب سادات دا بولو خمس صحت ہے تے جہاد ہے پھر تولے اگلا نمبر ہے تبرا ساڈی پنجابی تبرے دا معنی بن دے لانت پیر عمران شاہ جی ایک حسنی حسین روایت میری اکھاں دے سامنے گزری ہے نا میرا دل پہچاندے میں بھٹیوٹ والے سادات نو سنا دیواں لانت اتنا درجہ اتنا ثواب ہے میں کتاب وچ پڑھے بھی جدا اللہ بدل نو حکم دیندے نا اے بدل کہ جاؤ بن کے روئے زمین تے بارش برساؤ اللہ دے حکم نال بدل آسمان تے آ ویندے ہیں بدلاں چوں بارش شروع ہو ویندی ہے روایت آدی ہے بھائی زمین بارش دا کوئی قطرہ اس وقت تک قبول ہی نہیں کردی جب تک وہ قطرہ 15,000 واری دشمن شبیر تے لعنت نہ یہ میں تاں واسطے آکھے بھی جڑا نہ کرے اس تے 2 واری لعنت ایسی صلوات پڑھو جنت واجب ہو جائے اللہ میرے نہایت ہی واجب الاحترام سادات مومنین حاضرین مجلس حوالیاں نے حیدر اقرار کوئی طولانی گفتگو دا وقت ہی نہیں وہ زیادہ دیر میں تواڈی سما خراشی کرنی بھی نہیں مینو بھی بڑی جلدی ہے اور میرے بعد میرا پیارا بھرائے پیر عمران شاہ جی مولا حسین دے سونے ذاکر سونے مداح خان تے سونا پڑھ دے میں جتنا آکھاں نہ بھائی سونا پڑھ دے اتنا تھوڑے کیوں جو ذکر جو چنگا ہے ذکر جو سونا ہے اس واسطے سونا پڑھ دے تے میں بالکل جلدی جلدی اختصار نال پہلا لفظ میں فضائل دا آکھنے تے پھر میں تھوڑا میں یار سماعت چیک کرنے بھی کیڑا بندہ حاضر بیٹھے تے کیڑا غیر حاضر ہے مجھے علی شاہ جی دنیا تے 2 امیر گزرے ایک نو بندیا بنایا ایک نو اللہ بنایا نہیں نہیں گل اوکھی کوئی نہیں تساں سر ہلا چھڑے میں کہ دنیا تے 2 امیر گزرے ایک نو بندیا بنایا ایک نو اللہ بنایا جڑا بندہ پہنچ گئے وہ پہنچ گئے جڑا نہیں پہنچ سکیا میں اس واسطے تھوڑا آسان چکرا جس نو بندیا بنایا وہ شام دا امیر بنیا جس نو اللہ بنایا وہ کائنات تھوڑا زبان ہلاو چ کچھ نہیں ہوتا اے میرے واسطے ممبر نہیں میرے واسطے قبر حسین ہے اے میرا عقیدہ ہے بندہ 6ویں امام تو پوچھے مولا جڑا بندہ تواڈے دادی علی دے فضل سنے پھر وہ بندہ بولے زبان ہلاوے تائید کرے اس نو بولن دا اجر کتنا ملدے سر ہلاون دا نہیں زبان ہلاون دا بولن دا اجر کتنا ملدے روایت دی فتا بسما امام دے چہرے تے مسکراہٹ آ گئی بادشاہ مسکرا کے فرمایا گارنٹی تو دے ضمانت تو دے بندہ میرے دادی علی دا فضل سنے پھر اتنا اونچا بولے چا اس دی آواز 70 قدم تے پہنچ وجے وہ بندہ یاد رکھے قبر وچ سوال و جواب دے دوران اس دی جگہ تے یا میں بولے سا یا میرا دادا علی سمجھ آئیے میری گل نہیں مولا فرمائے بندہ لاؤڈ سپیکر تے نہ بولے فقط اتنا اچا بولے اس دی آواز 70 قدم تے پہنچ ونجے شاہ جی وچ ایک مکرو بیٹھا ہی بات ختم ہو گئی میری مکرو سمجھندے ہو بٹی اوٹی پڑھدا پیا انگلینڈ تے نہ پڑھدا کلا مکرو کھڑا ہو گیا اس کے بادشاہ گل تے ٹھیک کیتی نے بھائی بندہ بولے تاں جے زبان ہووے تاں بندہ ہے ہی گونگا
سپیکنگ پاور ہے ہی کوئی نہیں. اس واسطے کی حکم ہے؟ مولا فرمایا حیا کر بندے دا پتر بن نہیں بول سکتا. ہاں مولا نہیں بول سکتا. مولا فرمایا مت میرے دادی علی دا فضل سنے ایک لمحے واسطے مسکرا پوے اس دا ایک لمحے دا مسکراونا چھ ماہ دی تہجد نماز. اللہ دے بندے بولنا سکھو یار, عادی کرو اپنی زبان نو فضیلت علی وچ بولن دا. میں آگے دنیا تے دو امیر گزرے, ایک نو بندیا بنایا, بولو تو صحیح, ایک نو اللہ بنایا. جیندا ذہن حال نہیں رسائی نہیں کر سکے ہور آسان کراں. جس نو بندیا بنایا وہ اپنے گھر چایا, جس نو اللہ بنایا وہ اللہ دے گھر. گل ہے نا بھائی, جس نو بندیا بنایا وہ اپنے گھر آیا, جس نو اللہ بنایا. چلو جی تواڈے جملہ میں ودھا کے چاکھا, جس نو بندیا بنایا اس تے لانت کرن ثواب, جس نو اللہ بنایا اس تے درود و سلام بھیجن ثواب. چلو جی بندہ اجا ہی نہیں پہنچ سکیا جی, جہاں دے دیر اجائی رسائی نہیں کیتی, میں اس وقت سے اور آسان کرنا بسم اللہ کرنا. جس نو بندیا بنایا, جس گھار اچھا آیا, جس جگہ تے آیا, اس جگہ دی مٹی پٹ کے باہر سٹی گئی. جس نو اللہ بنایا, جس گھار اچھا آیا, جس جگہ تے آیا, آدم تو لے کے محمد تک اس پاس سے منہ کر کے سجدہ نہ کرے نہ اللہ عبادت قبول. شام دے امیر ایک خط لکھیا تواڈے تے میرے مرشد علی دے پاس, بھائی پوری توجہ چل, خادی تحریر اے بنائی بھائی عالی میں سنے معتبر ذرائع نال, تساں میرے نال کوئی جنگ لڑن دی تیاری پہ کر دیو تے یا علی تساں میرے نال جنگ نہ لڑو. یہ خط دا متن ہے, تساں میرے نال جنگ نہ لڑو, کافی تعداد میرے کو فوج ہے, ڈھیر سارا میرے کو لشکر ہے. اگلی سطر ہور بزرگ وسیم اگے لکھ دے, یا علی اپنے لشکر دے سپاہیاں نو اپنے فوجیاں نو رزق حرام کھوا کھوا کے میں انہاں دے ذہن ہی تبدیل کر چھوڑن, جو میں انہاں نو بدھ والے دہاڑے جمعہ پڑھائے انہاں میرے کچھ نہیں. تھوڑی توجہ ہی کوئی نہیں, میں کیا کروں, میں ناول نہیں کھڑا پڑھدا, تاریخ کھڑا پڑھدا. کتاب دا نام ہے مجالس المومنین, عام رائٹر نہیں, شہید سالس قاضی نور اللہ شستری انہاں دی لکھی ہوئی تحریر ہے. بھائی میں انہاں نو بدھ والے دہاڑے جمعہ پڑھائے, انہاں سارے پڑھے تے مینوں کسے نہیں آ کے اج جو بدھ ہے پڑھیں دا جمعہ پہ. خط بند کیتا, قاصد روانہ کیتا مدینے, بھائی پوری توجہ بھٹیوٹا لیا, قاصد پہنچے شاہ جی مدینے, امیر کائنات مدینے تو باہر کسی سفر تے جا رہے ہیں, جو امیر شام دا قاصد ملیا اس خط دتا. بادشاہ نے خط کھولے تے خط پڑھنا شروع کیتا, جیویں جیویں علی خط پڑھ دے گئے نا, علی بادشاہ دے چہرے جلال آندا گیا. یہ بات فالو کرو, مینوں گارنٹی دیو بھائی سر نہ ہلے سو زبان ہلے سو, میں جملہ سونا کر کے کیوں نہ کھاں, فقط علی دے چہرے تے جلال نہیں آیا بلکہ اللہ دے جلال نو جلال. علی ہے نا واجہ اللہ, سر ہلو, واجہ اللہ ہے نا بادشاہ, اللہ دے جلال نو جلال ہے. سرکار خط پڑھے, خط پڑھ کے خط لکھنے جواب. چلو ہن سائنس ترقی کر گئی, نیٹ دا دور آ گیا, بچیاں کول موبائل موجود ہے. اے بزرگو جڑے اے چٹیاں داڑیاں والے, تساں بزرگ بیٹھے ہو نا, جڑے کو خط و کتابت دا دور جان دیو, بھائی خط لکھن واسطے ترائے چیزاں تو ہونا ضروری ہوندے, کاغذ
कलम बोलो स्याही इवें ना भाई कागज होवे कलम होवे स्याही होवे। बादशाह अली को त्रै चीज़ा कोई नहीं, कागज भी कोई नहीं, कलम भी कोई नहीं, स्याही भी कोई नहीं। अमीर कहना जवाब किवें लिखे रवैत दी भाई जिस चीज़ से शाम में चु खत लिखी कि आया ही ना उस चीज़ नू अली पलट के जमीन ते रखिया। अंगूश ते शहादत नू अली बादशाह कलम बनाया। जबान हलाओ तो यार कुछ नहीं होता। जिस चीज ते शाम चू खत लिखी उस चीज नू पलट के जमीन ते रखिया। अंगूश ते शहादत नू अली बादशाह कलम बनाया, लुआबे दहन नू अली बादशाह स्याही बनाया। अमीरे शाम दे पासे जवाब पे लिख देना मैं हूं अब्दे खुदा ना सरे मुस्तफा, मेरे दिल में शरीयत का एहसास है। मौला जवाब पे लिख देना मैं हूं अब्दे खुदा ना सरे मुस्तफा, मेरे दिल में शरीयत का एहसास है। मुझे शाह मैं इज्जत बतूल की कसम अगर हिक एक सत्र दा मैं तर्जमा करा ना इमरान शाह और कल पढ़ से नाराज नहीं होना। बात लंबी है ना। मौला फरमाते हैं मैं हूं अब्दे खुदा नासरे मुस्तफा, मेरे दिल में शरीयत का एहसास है। अगले एक दिन पढ़ना आता है तो गौर से पढ़ जरा, मेरा हर लफ्ज जुर्रत का अक्कास है। अगले एक दिन तेरे अजदाद के जिसने काटे हैं सर, अजदाद ए जम जद दी अरबी जादा दिन दादे नू फरमाया जितनिया नस्लां उत्ते चलावां जी तेरे अजदाद के जिसने काटे हैं सर, वही तलवार अभी मेरे पास है। बेखबर तुझे शायद पता ही ना हो मेरे एक शेर का नाम अब्बास। आ तो जाए खुदा नासरे मुस्तफा, मेरे दिल में शरीयत का एहसास है। पढ़ना आता है तो गौर से पढ़ जरा, मेरा हर लफ्ज जुर्रत का अक्कास है। तेरे अजदाद के जिसने काटे हैं सर, वही तलवार अभी मेरे पास है। बेखबर तुझे शायद पता ही ना हो मेरे एक शेर का नाम। सारे बोलो भाई, सारे बोले सो तो मैं अगली सत्र पढ़नी है ना। मेरे एक शेर का नाम बोलो, कुछ नहीं होता पाबंदी को नहीं। मेरे एक शेर का नाम अब्बास है। अली फरमे देर मेरी शमशीर प्यासी है खून के लिए। हाय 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 मेरी तलवार मेरी जुल्फकार। मौला फरमे देर मेरी शमशीर प्यासी है खून के लिए, प्यास इसकी न शायद बुझानी पड़े, अपनी औकात में रह के ऐसा ना हो मुझे तलवार फिर से। अपनी औकात में रहे कैसा न हो मुझे तलवार फिर से उठानी पड़े। जिंदगी बाकी मुलाकात बाकी, कभी फिर आवा जिंदगी ले आवे मैनू याद करे। इस तू अगा सुन वैसा जिस अली दी इतनी इज्जत, जिस अली दा कुरान कसीदा शाह जी, जिस अली दा अल्लाह जाकिर दुख इस गल दे पुत्र कफन मंगदे रहे नहीं टोपियां सिर तू लाओ सैयदा। बाबा जी सिर तू टोपी लाओ चा मतलब तुहाडे पासे नाल शाम लगे दी। हर बंदे मेरी गल समझी नहीं, जुमला तो मैं बड़ा वड्डा आखे। मैं आखे पुत्रां दा कफन कोई नहीं, धीआं दीआं चादर। अजय जेड़ा बंदा नहीं हाय कर सकया होर आसान करा, चार दिन हुसैन कफन मंगता रहे। मैनू कुरान दी कसम है पौने दो महीने छतरी शारा चो इको सवाल कर दिया। वाह भाई वाह भाई वाह, जोली फैला पवे मैं सदके जावा।
صدقے جاواں کیا بات ہے پونے دو مہینے شاہ جی کہہ رہے واجے تواڈے بھٹیوٹ دا فتح جنگ اٹک اسے پنڈ کو غریب تو غریب بندہ مرے اعلان نہیں ہوندا بولو ہوندا اعلان کیویں اعلان ہوندا فلاں فلاں دا بیٹا اگر عورت ہوئے فلاں فلاں دی بیٹی رضا الہی نال وفات پا گئے اتنے بجے جنازے مسلمانوں جنازے شامل ہو ثوابے شاہ جی اعلان نے تجربہ کرائے جدا ہون اعلان ہوئے نا میری گل سن کے پھر تجربہ کر جدا اعلان ختم ہوندے نا سب تو پہلے اس میت دے قریبی رشتہ دار آندے پھر محلے دے بندے پھر پنڈ دے بندے پھر علاقے دے بندے کوئی اس نے غسل دیں دے کوئی کفن پویں دے کوئی جنازہ پڑھ دے کوئی قبر بنے دے مجھے اج شام میں حسین زہرا دیاں ترٹی ہوئیاں پسلیاں دی میں غلط پڑھا حسین دی اما میری شفاعت نہ کرے تواڈا تے سینے تے نایا تواڈا اپنا مقدر ہے میں آکے غریب تو غریب بندہ مرے غسل کفن جنازہ قبر میں پھر قسم چاہ رہے میں نے اکبر دی جوانی دی قسم کائنات ایکو غریب ہے جیندا نا حسین جیڑا دا محرم اٹھے 14 محرم تائیں لاش بغیر غریب کربلا دی لاش میرے گورو کفن دھوپتے پی رہی ہے محول الحمدللہ محول سونا بن گئے ہر آکھ پرنم میں ہر آکھ جھانجے تے میرے مولا دے فرمان ہے مجھے دے روحانیت ہوئے نا تے آکھ جھ آنسو ہوئے دعا منگی کرو تو دعا قبول ہوں دیئے میرا دل پہ آدھے بھئی ماحول چنگا بن گئے ایک دعا نہ منگیے چاہ منگیے دعا جی بس سارے بندے جھولی چاہو چاہو بھئی جھولی سارے بندے شاہ جی دعا منگیے میرا اللہ تن حسین دے اکبر دا واسطہ تن حسین دے اسکر دا واسطہ شاہدہ کسے بھین دا سیریاں دا بھیرا امین آکھو میں دعا توڑے کڑ منگیے جوان بیرا نہ مرے شاہ جی بہن جیڑی غریب ہوئے بیرا دی پول کھانی بیرا دا چیلم سال تو بعد عید آوے نا عید او بہن وکھری وانج باندھیے بیرا دا وسط زمانہ یاد کر کے آدھی اتھے میرا بیرا باندھائی اتھے میرا بیرا سمدھائی اتھے میرا بیرا میں عید دے گوڑا لوہے دا لے لے یار علی دی دی دا حوصلہ میں ایک نو بیرا کٹھے پہ سجادہ موڑے لاکیا دی ہون تش مرد بوجھ دے اجازت ہے میں حکمین اللہ مان بس پانچ یا چھے منٹ دی بقایا مجلس ختم میری ملتو زیادہ رو بیٹھتے ہو آج ہے 15 رجب میں تو کچھ اور سوچ کے آئے ہوں میں نے پیر مجید شاہد تھا ممبر تے آکھے آج 15 رجب ہے تے بی بی دی شہادت ہے وفات نہیں ہاد نہیں ہو گئی یار بھٹی اٹھا لے ہو کوئی عجیب مقدر نہیں ماں تے دیدہ ماں دنا سیدہ فاطمہ دیدنا ام المصائب ہے مجھے عید شاہ زندگی دا پتہ کو نہیں ہے شفقت شاہ ایک ایسا لفظ آکھ کے جارے ہیں جت سے یاد آسی مومن دے موہ جو ہائے نکل سی ماں تے دھید عمران شاہ جی مقدر ہے ماں دا بھرا کوئی نہیں دھید 18 بھرا جیڑا بندہ دے میں صویر دایاں ہائے نہیں کی تھی سار چاہویں ماں دا بھرا کوئی نہیں دھید 18 بھرائیں شاہ جی تو کسے گل دے جہاں دا بھرا کوئی نہیں اس نو مسلمانہ گھارے چمارے جے دی 18 بھرا ہے کدی کسے بازار کدی کسے دربار اللہ مان بلا ہوئی جولی بلا ہوئے بسم اللہ بسم اللہ بسم اللہ ہزار بجا لے ماں دا بھرا کوئی نہیں دی دی 18 بھرا ہے شاہ میں نے اسے واسطے آکے اس بی بی دا دکھ پڑھ چاہ
جیندے بھرا اٹھارا تے قبر وطن تے نہیں بنی سوچیں دے پہ ہم کتھو شروع کراں اس بی بی دے کو ایک دکھے جیندے نا ہی ام المصائب ہوئے اس بی بی دا کیڑا دکھ پڑا بالکل قریب تو ختم میری امید تو زیادہ رو بیٹھے ہو حسین دی اما تنو کسے غم وچ نہ رو آوے صدقہ حسین دے اکبر دا شام دا جنگل مک گئی ہے شاہ جی مجلس شام دا جنگل اٹھارہ بھیراواں دی بہن دیگر دا ویلا بی بی رو رو کے بیٹھی آدی اما فضا میں حسین دے خون دی خوشبو جناب فضا آدی کیویں آدی اما یاد کر جدہ پہلی دفعہ آئی نا اسے جگہ تے ساڈا قیام آئی اما اتھائی ایک باغ آئی اس باغ جک درخت آئی جا نا ہی تگر عربی تگر آ دن تواڈی ساڈی پنجاب وچ اس نوں شری آ دن اے ہن وی تجربہ چ کریا جدا دیگر ہوئے نا شاہ جی میں سید ہو کے پہنا تجربہ ضرور کرے میری گل سنی سنی نہ کر چھوڑے ہن وی تجربہ کر جے دیگر ہوئے نا دیگر اے سورج تلو ہون تو پہلے اس درخت نوں ویکھیا اے اس دے پتے اج وی کملا وین انج لگدے جویں 1400 سال بعد اج وی حسین دے غم وچ روندا کھڑے اما اس درخت نال مسلمان میرے غریب براد سارا اسلام کھڑی کیتی آئی اما ایک ویکھا او درخت حالے موجود ہے جناب فضا ٹر پئی ختم ہو گیا جی وین پہ کردا جناب فضا ٹر پئی عجیب کیفیت آئی درخت دے پتیاں جو شاہ جی خون دے قطرے زمین دے ڈاندے پین سفید رنگ دے پرندے خون وچ پر مس کریندے پرندے پر مار مار مرویندے فضا والے قدم چینالیا جلدی آ بھرا دے زندہ معجزہ میری سینٹ ٹر پئی چھوڑ دیتا ہے میں سارا مضمون یار میری سینٹ ٹر پئی شام دے جنگل وچ کھلو کے درخت نو ہاں نال لا کے علی دی علی ادھی ترائے وین کیتے نہ رو بے شک میری گل دا جواب تو دیو چا کتنے وین چاچا ترائے وین پہلا وین حسین بہن وت شام آئی اج 15 رجب ہے تے بی بی دی شہادت ہے آئی دا محرم شیعہ واسطے اج وی نہ رو سو وت کتا رو سو حسین پرندے مردے ویندے نے بھیڑ جا جیندی جڑے سید بیٹھے ہو میں بھی سید ہاتھ بدی کھڑا روایت نہ ہوئے میں حسین دا ذاکر نہ ہوا مجھے شاہ حالے تری جوین نائی کی تا ایک حرام زادہ زمیندار بیل چنار زمین پانی نائی وزر اٹھی جاوے ہو بندہ جڑا شیعہ صدویں دے دے ہونا آئے نہیں کر سکتا جی میں آلیہ کھلوتے آئے دوہاں ہتھا نال حرام زادی آلیہ دے سار دیوار کی تے ہاتھ چھوٹ جائے فضا دی آواز بیان دی آئی سجا دے جلدی آما مار گئے آدھیا میڈا بچڑا جلدی آ سفران دی سنگ دن مار گئے ہاتھ مار زینے دے ہاتھ مار بدا اٹھی ہزار مجالے ہزار مجالے ہزار مجالے نوکران سونے لگ دن جوان جڑے ہلکے دے ماتمی او سونے لگ دے جوان ماتم کی تگر او سواب علی دی دھی دی سننا دے سجاد جلدی اماں مر گئی اماں میری ماں مر گئی حکم کر کے لیا ماں فضا دیے میں پردہ بڑھے لیا تو پانی لیا بھرا ماں موئینو غسل لے اڑے غیرت لیا نوری کنات لگ گئی اندر فضا بیر سجاد فضا غسل دے دیے سجاد پانی دے دے بندہ ویکھنے کے ڈاؤس لیا دے آئے نہیں کر سکتا ترائے گھنٹے چاچا گزرے فضا ماتم کرے نہیں باہر آئیں گے ہاتھ بن کے پیا دیا سجاد بانی شریعت مسئلہ نسا میا دی کوئی جا خوش کرے ونے وہ سالو میں دے
مسائب میں ہن پڑھنے اجا تا مجید شاہ میں تمہیدن جملے کھڑا دا مسائب تا میں ہن پڑھنے مل گیا غسل میں کیا کہ مل گیا غسل شاہ جی ایسا گھر کوئی نہیں جڑا موت تو دور ہو متا کو بندہ فتوا لا جے شفقت شاہ جملہ کیوں پڑھے شریعت دی گل نہیں پہ کردا رسم زمانہ شاہ جی دستور دنیا پہ کے جڑے غریب ہوویں دھی مر ونجے ہمیشہ دین و کفن پہ کے دے در شام دا جنگل آئی غسل تو بعد فضا سجاد ودائے سجاد کفن دے منبر دی قسم میں کفن دا نام ہے سجاد پھٹیو یا بالا گیا دے وطن تے مریا تیرے ملن دے مل پوینا پردے ہو نہیں وہ سل مل گیا حوصلہ بھائی سائی کڈ لو سائی کڈ لو سائی کڈ لو ستر تو میں شاہ جی ہن پڑھنی ہے غسل مل گیا کفن جیڑا فردائی پوائے میت تیار شاہ جی مینو قرآن دی قسم ہے ایسی ایسی روایتن تو اڈے ڈر تو ذاکر پڑھتے ہی نہیں مومن برداشت ہی نہیں کرتے آج تو پانچ سال پہلے تھی مجھے شاہ میں جملہ انجے پڑھ دریا جو شام دے جنگلے چلی دی دید میت سجاد پلنگ تے چاہے چار پائی تے چاہے مجھے شاہ آج تو پانچ سال پہلے 2013 یا 2014 پنجی جون ڈھٹیال چودری جنگ بہادر دے جلسے دے پڑھتا پیاؤں میرے پیچھے بیٹھی نلامہ فضل عباس نقوی ملتان آلے سید سار تو امام لہائے منواد قومتی ہوئے قدا گل نہ کرا تو سید آج تو بعد نہ چار پائی پڑھے نہ پلنگ پڑھے میں آنکھے قبلہ ود کے پڑھا منواد شفقت شاہ شام دے جنگل چون دو لکڑیاں سجاد چاہیا کہیں کہیں حوصلہ بھائی کم از کم چار بندے ہوں دن پیر عمران شاہ جی کم از کم غریب تو غریب میت یو بے چار بندے چاہیں دن شام دا جنگل ایک سجاد ایک باقی ایک جناب فضا یار پتہ نہیں اسمان ڈٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ ہیک سرہ علی دی دھید میت سجاد چاہیا نالا لا سرہ باکر چاہیا میں کہ میں لکا وہاں بھاویں جے گڑڑی آئی پچھلے دو انسرے سجادہ دے باگا حسین میں بڑا غریبا اللہ دھیاں دے پردے رو بھیک باندھ پڑھتا شاہ جی موقع یہ مجلس بزرگاں دا کران دا مسلیت لکھو ایک باندھ پڑھتا زندگی دا کوئی پتہ نہیں بات محلت دے وے نہ دے وے میں کتاب بسم اللہ کران سجاد فضا دی آواز کربلا پہنچی حسین دی قبر حلی حسین قبر جوں باہر آئے حسین اکبر دی قبر دے سجا ہاتھ رکھے رون دائی بیٹھے دے رو رو کے بیٹھا دے اٹھی چھوڑ Ah!
لیکن میرا دل لاد ایک موقع انج دیا ونجے جو شام علی بی بی دعا کرے شاہ جی ستویں قدم تے علی دا جنازہ پہنچے فضا دے مونڈے تے ہتھ سجان میں محمد وات واز اے فضا سجان میں علی وات واز اے امام حسن وات واز اے امام پہلے آون والے امیر ہیں میں کربلا دا غریب وات واز اے میں اکبر وات واز اے میں حسن دا یتیم بندہ میں ویکھنے جڑا شیعہ تے شام دی نگری ہلدی پئی آئی علی دی دھی دے کفن دے باندھ ترٹ گئے نے کدی سجے وے دیے کفن چو کدی کھبے وے دیے فضا دی آواز پئی آندی ہے زینب سارے آ گئے نی ہن کینو پئی وے دیے کفن چ روندی ہے تے رو رو کے آندی ہے چھوڑے دا پی ایم جے والا اگلی ستر میں سنے نا ممبر دی قسم قیامت دا منظر علی آئے کھلین مجھے شاہ محمد مصطفیٰ مدینے چو آگئے حسن مدینے چو آئے ماں دویات پاسے تیرا کی آئی ہے لیا قرآن میں سر دے چینا کتاب دین جملے دو چھوٹے چھوٹے معصوم بچے نمام میں لتھی ہوئے چود میں قدم دے کھلو کی ہاتھ بان کے بیاد نا اکبر بھرا اجازت مادمو ایک لمحے حالیہ کفن جوات ودا کیا دیا میرے غریب بچڑے اکل مار کیا دیا ماں فضا ایک واری میرے باب نو آگ میرا مو آگ ویکھے علی دیدہ چیرہ رٹھے آدھیے بابا ایو جی ارمانے میں نو کبر جن نہیں بھرنا جنت جن نہیں بھرنا علی دی آواز آدھیے کیڑا ارمان آدھیے بابا جدہ شام شمر میری چادر لہا لئی آئی گورتا میں زینب دواز کوئی نہ آئی شمر دے سامنے ہاتھ بان کی آدھی رہی